تو میں پوچھا ربا یہ تو انجیر دی قسم کیوں ہو چکی ہے؟ فرمایا ویکھنا میرے یار والے، ویکھ میرے حبیب والے، اے پھلاں دے وچوں سونے نے انتخاب جو انجیر دا کیتا ہے کہ سرکار میرے محبوب کھا رہے ہیں، یار محبوب دی ہر ادا ہی پسند ہے، قسم نہ چکا مولوی تو اور میں کی کریں؟ فرمایا والتین انجیر دی قسم، پھر فرمایا والزیتون، فرمایا برکت اللہ درخت ہے، ادھی لکڑی استعمال کرو بھی تو آجے واسطے برکت، ادھا پھل کھاؤ تو آجے واسطے برکت، ادھا تیل استعمال کرو تو آجے واسطے برکت۔ میں کہا یا اللہ درخت ہو نہیں بڑے بڑے سونے نے، یہ آواز قدرت ہے، تینوں پتہ نہیں سونے نے تیل پیتا ہے تے انجیر دا پھل کھاتا ہے، ادھی لکڑی استعمال کیتی ہے بطور مسواک دے، یار دی ادا پسند نہیں آئی ہے، وقتی اپنا زیتون دی قسم نہ چاہوا، والتین والزیتون انجیر دے زیتون دی قسم چاہیے۔ پھر فرمایا اپنا بطور سینین، فرمایا جتے موسیٰ علیہ السلام آکے کلام کر دے سننا اے پہاڑاں دی طور سینہ دی قسم، پھر فرمایا وحاضر برات الامین شہر مکہ دی قسم۔ میں کہ اللہ چار قسمہ کھا دیا نہیں، گل تے دستے تو دے بغیر قسم دے گل کریں تے گل بڑی پکی تے پیڑی ہے تے مولا تو چار قسمہ کھا کے آنکھنا کی چانا ہے۔ آواز قدرت آئی لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، اے انسانوں میں بڑا خوبصورت بنایا، احسن تقویم دے سانچے جو ڈھال کے نو بنائے، اور وہ دلیل دے میں اس دلیل دعوے دی دلیل دی طرف جا رہا ہوں۔ او انسان جدے سر دوتے رب نے عزت دا تاج رکھیا، او انسان جدیاں چار چار قسمہ کھا کے رب نے انسان دی عظمت شان میں بیان کیتا، اس انسان دے بارے رب نے پتہ کی فرمایا؟ نہیں ذوق سماعت اچھا کرو نہ میں گل کراں۔ فرمایا او انسان جدے سر دوتے میں عزت دا تاج رکھیا، اور انسان جدے بارے چار قسمہ کھا کے میں عظمت انسان بیان کی تھی، تو مولا تو کیا ہے کہ میرے محبوب آن تو پہلے اعلان نبوت اے کھلی ہوئی گمراہی سن، تو دسنا انسان کیویں گمراہی سی؟ فرمایا اولئک کالانعام، اے انسان تے جانوراں دی طرح سی۔ گل سمجھ رہی ہے جناب؟ اے انسان تے جانوراں دی طرح سی، کاف تشبیہ ہے مثل ہے، فرمایا انسان تے جانوراں دی مثل سی، بلکہ فرمایا بل ہم عدل، اور جانور پھر بھی چنگا ہے، انسان دے کرو یہ بدتر سی۔ تو میں جملہ کہہ کے جناب دے ذوق میں دیکھ کے چہرے میں دیکھ کے دیکھنا چاہنا ذکر رسول کتنی جناب حوصلے نال تے ذوق نال سن رہے ہو۔ میں کہنا چاہنا او انسان جس نے سر پہ عزت تاج، او انسان جدیاں چار قسمہ کھا کے رب نے عظمت انسان بیان فرمائی، رب نے کیا ہے تو جانوراں کی طرح ہو گیا یا جانوراں والے بدتر ہو گیا۔ میں کہنا چاہنا آج پوری کائنات کے اندر اگر کوئی انسانیت نام دی چیز نظر آ رہی ہے، یہ حسنین سے نانا دا صدقہ نظر آ رہی ہے۔ میں کس قوم دی گل کراں؟ وہ قوم جڑا ماما دے نال نکاح کرتی، ماما دے نال نکاح کرنا انہاں دا شیوا، تے ماما نو منڈی جا کے بیچنا انہاں دا شکوا۔ حضور دی تشریف آوری ہوئی نا، یا اج میلاد ہے، میں لفظ میلاد عرض کراں، سونے دا میلاد ہویا، سونے دی تشریف آوری ہوئی، میرے کریم نے اعلان نبوت کیتا، فرمایا سونے دس دے ماں دے نال نکاح کر کے دا تقدس پمال نہیں کرنا، ماں نو بازار وچ منڈی جا کے بیچنا نہیں، او دی تذلیل جہانت نہیں کرنی، بلکہ کہہ دیو آج تو بعد اعلان ہے رب دا رسول دا حرمت علیکم امہاتکم، فرمایا رب نے تواڈیاں ماواں تواڈے تے حرام کر دتی۔ ماں دی بڑی عظمت ہے، ماں دی بڑی شان ہے۔ پوچھا نا سونے دے کولوں، ان توجہ ہے تو میں چلو چند منٹ جناب پوچھا حضور دے کولوں کہ ماں دی عظمت شان کی مقام جہرانہ ویکھے نا، ایسا میرے نال سن بھائی باکر صاحب، بھائی صاحب باقی تسی بھی تقریباً دیکھے ہونا مقام جہرانہ اے مکے پاس کو تقریباً 35 کلومیٹر دے فاصلے دوتے ایک مسجد ہے نا ہے وہ مسجد جتو 300 انبیاء نے احرام بننے عمرے دا،
جڑا عمرہ حضور دا قضا ہے نا ایسا حدیبیہ تے سرکار ایک عمرہ تو اتھوں ابیار علی تو آ کے ادا کیتا نا تے جڑا عمرہ قضا ہویا سی حسنین دے نانا نے بھی جرانہ تو آ کے احرام مان کے پھر عمرہ ادا فرمایا سی. اچھا جرانہ دے مقام دے ہوتے نا جی وہ غزوہ اپنا اوتاس دے جڑا مال غنیمت ملیا نا تے سونے نے فرمایا چلو یار ایتھے تقسیم ہی کر لئیے تے اگر اجازت مل گئی تے چلو کعبے دا طواف ہی کر لیں گے. مقام جرانہ دے ہوتے میرے نبی مال غنیمت تقسیم فرما رہے سے تے ایک کو جانور ذبح ہو گیا اٹھ ذبح ہو گیا سرکار نے فرمایا چلو یار دا گوشت ہی بناؤ نا اے بھی میں وانج دے وہاں جا کے کرنج پکا کے بچوں نے بھی کھلائے آپ بھی کھلائے. سرکار گوشت فرما رہے سن تقسیم ان بولو نہ بولو تو اپنا نصیب ہے. میں تو سوڑی دی گل سنانی ہے میں تو انہوں نہیں سنا رہا میں اپنے آقا دی بارگاہ جہادری لگوا رہا سونا تقسیم کر رہا سی گوشت تے اچانک نظر جو پئی نا تے او طائف والی وادی پاسیوں اپنا وادی طائف یا اس کو اگے چلو جاؤ بنو اسحاق دا قبیلہ آباد سی اسی گئے ویکھ کے آئے عائشہ رضی اللہ عنہا. اچھا اس شہر تو ایک نا بڈی اماں سوٹی دے سہارے تے ٹور کے آ رہی ہے سن تے سرکار دی نظر مبارک جو اٹھی نا جتھے گوشت آتے سی نا اتھے رکھ دیتا تے اٹھ کے کھلو گئے. اور بولو نہ بولو میں نے تکلیف تے پریشانی بھی کوئی نہیں میں اپنے آقا دی گل سنا رہا تے سرکار نے نالین پاک بھی نہیں پائی ہے صاحب کہ حضور بڑی تیزی نال چل پائے. صحابہ سوچن لگ پہ یار گل کی نہ سرکار نے پائی ہے نالین شریف تے سرکار اتنی تیز تک کبھی ٹرے بھی نہیں گل کی ہے. ہن سرکار نے حکم ہی نہیں سی فرمایا صحابہ منتظر ہو گئے بھی شاید کوئی عمل ہو سکتا ہے کوئی حکمت ہو سکتا ہے. سرکار بڑی تیزی نال گئے نا اور میں دیکھا کنے ذوق کی گل سن رہے ہو سرکار نے اے ہتھا نہ لائی نا چادر مبارک سبحان اللہ یار ایک چادر کوئی عام نہیں جڑی چادر حضور دے کندھیاں تے رکھیا نا جی کندھیاں تے تے رب نے پتہ کیا کہ یا ایھا المزمل یا ایھا المدثر اے چادر اوڑھنے والے محبوب سبحان اللہ اے وہ چادر اس چادر میں حضور نے چورا کر کے نا زمین تے بچھا دیتا. ماما والے تسی ہو جی ماں ٹر جانا کوری ان تنہائی سے پوچھو پھر اے غم تے دکھ کے نے ماں دا پکڑیا نا بازو اس کمبل دے ہوتے اس چادر دے بٹھا دیتا یار جنہوں رب قرآن دے اندر مزمل دے متصل کا ہے تے خود آقا برابر نہیں بیٹھے اس کمبل تے حضور نے اماں نو بٹھایا تے سرکار نہ تھلے بہ گئے صحابہ کہندے نے اسی نظر چرا کے ویندے رہے نا تے سونا نا کمبل دا ایک پلو پھڑ کے نا اماں دے پیراں تے جڑی مٹی لگی سی نا چاڑ دے پے سن تے نالے بار بار اماں دی زیارت کر سبحان اللہ زب جواب دے رہے یار کیسی گھڑیاں دے کیسا منظر ہے جدے پیراں نو چمن واسطے رب دا عرش ترسدا ہے اج اس نے اپنے ہتھاں دے نال اماں دے پیر صاف کچھ دیر گزری نا تے سرکار نے جے مبارک دے وچوں جناب کچھ تحفہ کڈیا تے پیش کیتا تے اشارہ کیتا میری اماں واسطے بھی گوشت بھی آ گیا اماں ادھر ٹر پئی تے سرکار مسجد جرانہ تے ایک قدم دو قدم چوکے نا اماں بھی سوٹی دا سہارا لے کے مڑ کے پیچھے ویکھ دیا سن میرا پتر کیویں جا رہے ہیں تے آقا بھی ایک دو قدم چل کے نا ویکھتے سن اماں کیویں جا رہی ہے واپس آئے میرے آقا تے مسئلہ تے بیٹھ کے آپ نے مال غنیمت تقسیم کیتا گوشت تقسیم کیتا تے پھر صحابہ نے پوچھ لیا یا رسول اللہ اے تے دسو اے کون خوش نصیب اماں سی جنہیں بے ادبی کرنی گستاخی کرنی ہوندے نال میری گل ہی کوئی نہیں تے اہل محبت نال میری گل ہے تے صحابہ نے پوچھا یا رسول اللہ اے اماں کون ہے آپ تھلے تو انہوں نے چادر دے ہوتے پھر اسی پیر دیکھے تسی صاف کر رہے سو حضور ایک خوش نصیب اماں تو اگے پیروں تو بوسے دین واسطے رب دا عرش ترسدا رہا
تسی یداللہ والے ہتھاں نال ماں دے پیر صاف کرتے رہے ہو. اے بڈھی کون سی؟ اے ضعیف خاتون کون سی؟ ذرا جملہ سنی تے دل جگہ دی. فرمایا لوگو اے او اماں ہے جدے سینے دے وچوں رب نے مینوں غذا عطا فرمائی. یہ میری ماں حلیمہ سعدی ہے. توجہ ہے نا جناب؟ فرمایا میری ماں حلیمہ سعدی ہے. حضور نے رضائی ماں دا احترام کر کے دسیا جنہیں دودھ پلایا ہوئے نا او دی اے عزت شان ہے تے جڑی حقیقی ماں ہے او دی عزت شان دی عالم کیا ہے. فرمایا لوگو ماں دنال تو اڈے سرو کہ ماں دنال نکاح کر کے او دا تقدس بمال کر دے ہو. فرمایا لوگو تو اڈی ماں تے اوے جیدے پیران دے تھلے ایسا پیران دے تھلے سر دا نہیں آکھیا اے سینہ دے ہاتھ نہیں آکھیا. فرمایا تیری ماں دے ہوئے جیدے پیران دے تھلے رب نے تیری جنت رکھی ہے. زمانہ جاہلیت سلوک کسی ماں دے نال نکاح کرنا نکاح نہیں کرنا تو پھر جا کے منڈی بھیج دینا. سرکار نے آکھیا حیا کرو تو آجی ماں نو اللہ نے عزت عطا کی دی. تو آجی جنت ماں دے پیران دے تھلے سر دے تیری پیران دے تھلے. تو میں جملہ کہتا ہوں جناب دا ذوق چکن واسطے اگر ماں نو بھی عزت ملی ہے تو مصطفیٰ دے صدقے دے نال ملی. ابا جی اللہ تعالیٰ جنہ دے والدین زندہ نے انہوں نے سلامت رکھے ایمان دی سلامتی نال سلام. تے زمانہ جاہلیت جدو ابا جی ہو جاتے سے نہ بھوکے